ماشاءاللہ آنکھو سونیاں تیرے باجوں اس سجدی نہ پارا واہ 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 سبحان اللہ سبحان اللہ ڈل ڈل او میرا بیٹا بڑی مہربانی درد منداں دے اتھرو بھجتی جاندی رات حسن تیرے دی منگن بیٹھا ہر منگتا خیرات دل وچ بھامبڑ پڑدے سائن ہنجواں دی برسات سبحان اللہ آنکھو اجڑی واہ وسا جاوے لگیاں نبا جاوے میرا ماہی اجڑی نو وسا جاوے لگیاں نبا جاوے مدنی ماہی اجڑی نو وسا جاوے لگیاں نبا جاوے اجڑی نو وسا جاوے لگیاں نبا جاوے محبوب نو آکھو نی ایک وار تے آ جا میرا ماہی محبوب نو آکھو نی کتے سکھدی نہ مر جاواں محبوب نو آکھو نی نہیں لگدا او نہیں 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 او نہیں لگدا نہیں لگدا کملی والے بنا کوئی جایا کھو پھرا پا جاوے پیرا ہیٹھ اکھاں نو میں رکھ دیواں ایک وار میرے گھر آ جاوے محبوب نو آکھو نی ایک وار تے آ جاوے مدنی ماہی محبوب نو آکھو نی کھڑے جدائیاں تے میں تھو نہیں چرے جاندے یا مینوں مٹا جاوے یا درد مکا جاوے میرا ماہی یا مینوں گستاخی نہ ہو گیا میرے سامنے رضوی صاحب میرے ناچیز بندے نال بڑا پیار کرتے ہیں میں باوضو بیٹھا اللہ کی قسم کیا کرنے کوئی غرض ہو گیا نہیں میں صرف رسول اللہ دے راضی نامے واسطے تے اپنے بھائی دی دعا لینے واسطے محبوب نو
آنکھوں نی ایک بار تے آ جاوے اور لنگ عمر گئی میری سونے نوں اڈیک دیاں لنگ عمر گئی میری لنگ عمر گئی میری لنگ عمر گئی میری میرے ڈول او میری لنگ عمر گئی میری سونے نوں اڈیک دیاں ہن آخری ویلے تے دیدار کرا جا میرا ماہی ہن آخری ویلے تے دیدار کرا جاوے مدنی ماہی ہن آخری ویلے تے دیدار کرا جاوے سورب دی میں بخشی جاواں ہن آخری ویلے تے دیدار